سلوات محمد والے محمد پیدر دی محبت دا کاس بندا ہے تو سپیاں گھلیندا ہے تے الماس بندا ہے پیدر دی محبت دا کاس بندا ہے تو سپیاں گھلیندا ہے تے الماس بندا ہے تو یوسف دے ویران دا ڈریا ہویا ہے بھراہ وے چنگا تے عباس بندا ہے ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم سيدادے توں گھر وچ ڈلنا سکھیا کر اوتے کوئی آسی علین ابداریت ہو سکدا ہے اس دور دے وچ تے کوئی امت نانے دی بسم اللہ بسم اللہ وستا ویلا اے میرے مولا فرمیندن میری دھی تو گھر وچ ٹلنا سکھیا کر او تے کوئی آسی علین ابداریت ہو سکدا ہے اس دور دے وچ تے کوئی امت نانے دی دبیا سن فرمایا میں کیوں ٹر سا تے میرے ویر تا نہیں کوئی تھوڑی تے جس بھین دویر اٹھارہ میں اگو ٹرن دی کہڑی بسم اللہ بسم اللہ یہ کھور میں کر جاواں بسم اللہ تو گھر وچ ڈلنا سکھیا کر اوتے کوئی آسی علین ابداریت ہو سکدا ہے اس دور دے وچ تے کوئی امت نانے دی ڈورے وستا ویلا ہے آخری بنگ پڑھ جاواں وستا ویلا ہے کوفے دا بازار شامی چوک کیوں جو مولا نے اپنی دھیاں نوں سڈیا ہا نا فرمایا کوفے والے او بازار بند کرو دکاناں بند کرو پردے دا انتظام کرو میری دھیاں تہاڈے شہر چ آ گئیاں بوفے دا بازار شامی چوکے میرے مولا فرمیندے نے میری دھی چہرے تو نہ کھا بٹھا میری دھی اے گلیاں سجھاؤ گے اے بازار سجھاؤ گے علی حسین فرمیندے بابا اے لوگ پتراں کو وسیطہ کریں دے میں دھیا آواز آئی میری دھی تو نہ جان سکدی میں جاندا تیرے نانے تو مرض بعد تیری ماں دربار گئی میرے مرن تو بات آئے بازار آنا ہے بازار دا نام آئے آلیا سینا دیے او دے پیو دا پتر جو کوئی نایا تے تائیوں گئی دربار چی آئے دے بے وارس سمجھ کے مسلمان دیتی خالی سہن بلا سہنا دیا میرے پیو دے پتر اٹھارہ نے
تجڑ ہن کہ نات دشائے تجڑ ہم کو وچ بازار ٹورے اُدا تخت ڈیوے مگر سمیں بہت پیاری ذاکر ذاکر ذول کرنے بابر صاحب آپ گجرا مالا